کہ وہ ذات لا ریب بے عیب محض اپنی ہی توفیق اور عنایت دے نال اپنی ہی قدرت اور شقت و قوت دے نال فرضاً علینا مرضیاً عندہ کر سکنے دی سمجھا سکنے دی پھر فریقین نو متکلمین سامعین نو حضرات و خواتین نو عمل کر سکنے دی توفیق عطا فرمائے. جو مقام اور مرتبہ درجہ اور رتبہ رسول انور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نو بخشیا ہے، کتنا قدر عطا کیتا ہے اور کیوں عطا کیتا ہے. یہ دو چیزاں ہر لحاظ نال ہر مسلمان مرد و عورت جب تک اپنے دل دے اندر نہ ٹکاوے نہ بٹھاوے اس نو اسلام اور شریعت دی حقیقت دا پتہ نہیں چل سکتا. ایماندار اور مسلمان بنن واسطے یہ ضروری ہے کہ دو پہلو، دو پوائنٹ، دو ایٹم، دو گوشے، دو پاسے ضرور بر ضرور ہر چھوٹا بڑا انسان اپنے دل دے اندر ٹکائے بٹھائے چھکائے کہ اللہ رب العزت نے چودہ طبق دی کائنات تو اعلی اور افضل تے اکمل مرتبہ اور رتبہ محمد الرسول اللہ نو کیوں عطا فرمایا؟ کم از کم ہر چھوٹے بڑے مسلمان دی ملت اور اس دا دین دل دے اندر قطعاً نہیں ٹھہر سکتا جب تک کہ مقام اور مرتبہ محمد الرسول اللہ دے بارے دے اندر اتنا قدر ضرور دل دے اندر نہ بٹھاوے. اس آدمی نو جگا دیو، بڑا کو بدبخت ہے بھائی، اتنی گرمی چ سوندا پیا. لا الہ الا اللہ محمد الرسول اللہ، اس نے اقرار کرنے دے بعد سب تو پہلا فرض جڑا ہر مسلمان تے عائد ہوتا ہے وہ یہ ہے کہ وہ یہ سمجھنے دی کوشش کرے کہ اتنا بڑا مرتبہ اور درجہ اللہ نے محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نو کیوں عطا فرمایا ہے؟ کیا وجہ ہے؟ کوئی رشتہ داری ہے اللہ پاک نال محمد الرسول اللہ دی؟ کوئی ذات دا تعلق ہے؟ کوئی صفات دا تعلق ہے؟ کوئی پیکے سوہرے والا تعلق ہے؟ کوئی داد کی نان کی پیڑھی والا کوئی تعلق ہے؟ اڑوس پڑوس قرب و جوار اواٹ گواٹ کا تعلق ہے؟ کس قسم کا تعلق اور محبت تے پیار ہے اللہ پاک نو محمد الرسول اللہ دے نال کہ مرتبہ اور درجہ تے رتبہ دی بلندی اتنا عطا فرمائی ہے کہ 14 طبق دی کائنات
محمد کریم دے اتے عطا شدہ ایک انعام دے گوشے دی قیمت بھی نہیں بن سکتے. کیوں ہی نہیں ہویا؟ لکھوں کھا انسان کروڑ ہاں انسان، اسے مغالطے وچ اج تک مارے گئے کہ اتنا بڑا مرتبہ تے درجہ محمد کریم نو اللہ پاک نے جو عطا کیتا ہے، معلوم ہوتا کو وچے تار کئی خفیہ جئی رگ وچوں دعا دے ہکا رلدی ہے نہ تو پیغمبر تو دوسرے بھی ہن اللہ دے پاک رسول پہلے بھی گزرے، انبیاء پہلے بھی گزرے. اتنا بڑا علیہ مرتبہ درجہ عظما جس کا میں ایک ایک گوشہ اللہ دی توفیق نال جدو بیان کراں گا تو تساں اندازہ لگایا ہے کہ واقعی جے بندہ گہری نگاہ تے نظر نال نہ سوچے تو ضرور اس مغالطے چ پی جاندا ہے کہ خدا تے رسول دی کوئی رشتے داری وچ ضرور ہے. ورنہ اتنا مرتبہ تے اتنا درجہ نہ کدے کسے دے بز میں خیال چاہے، نہ دکان آئی نہ ساز چاہے. مگر فرض مسلمان مرد و عورت تے یہ ہے کہ کلمہ پڑھ لینے دے بعد یہ چیز پہلے نمبر تے فرض ہوتی ہے، ورنہ ضرور تباہ تے برباد ہو جائے گا. کدے بھی ملت تے عزت تے شوکت تے عظمت تے حرمت تے عبادت تے اطاعت تے لطافت تے لطافت تلاوت تے دراحت تے شجاعت تے نماحت تے بذاقت تے دراحت تے جراحت ولایت تے نبوت تے امامت تے سروت تے اتوت تے اطاعت تے طلاقت تے لیاقت کبھی بھی نصیب نہیں ہو سکتی جب تک کہ اس کی وجہ معلوم نہ کرے کہ اتنا مرتبہ محمد نو کیوں عطا ہوا صلی اللہ علیہ وسلم. بالکل گمراہ ہو کے مرے گا وہ انسان کدے ہدایت دی پٹڑی تے نہیں چڑھ سکتا. ایک پہلو تو یہ ہے نا کہ کتنا مرتبہ عطا ہوا ہے، یہ تو کسی دے پیو نو ہی معلوم، یہ تو فرشتیاں نو ہی معلوم نہیں. خود محمد رسول اللہ نو بھی اس دی انتہا کا پتہ نہیں، اللہ ہی جانے کتنا مرتبہ. باقی دیکھنا یہ ہے کہ اتنا مرتبہ اللہ پاک نے دیتا تو کیوں عطا کیتا محمد الرسول اللہ نو؟ جو بندہ سوچے نہیں تو یقیناً اس دی انتہا تباہی تے بربادی خاتمہ خوار. یہودی خدا دی لعنت وچ آئے تو اسی واسطے آئے کہ انہوں نے یہ نہ سوچا کہ اتنا مرتبہ اللہ نے اپنے پیغمبر کلیم کو دیتا تو کیوں دیتا. نصرانی تے عیسائی تباہ ہوئے اس واسطے جو قوما ذلیل تے خوار تے تباہ تے برباد ہوئی انہاں اپنے اپنے وقت دے پیغمبر تے رسول تے نبی دے بارے دے اندر اے نہ سوچیا کہ اتنا مرتبہ تے اتنا درجہ جو نصیب اللہ پاک دی طرف ہوا ہے اس کی کیا وجہ ہے. وہ نتیجہ نکلیا کسی نے بنایا خدا دا پتر، کسی نے آخیا خدا دا گواڈھی ہے، کسی نے آخیا خدا دا نصرانی تے عیسائی تباہ ہوئے اس واسطے جو قوما ذلیل تے خوار تے تباہ تے برباد ہوئی انہاں اپنے اپنے وقت دے پیغمبر تے رسول تے نبی دے بارے دے اندر اے نہ سوچیا کہ اتنا مرتبہ تے اتنا درجہ جو نصیب اللہ پاک دی طرف ہوا ہے اس کی کیا وجہ ہے. وہ نتیجہ نکلیا کسی نے بنایا خدا دا پتر، کسی نے آخیا خدا دا گواڈھی ہے، کسی نے آخیا خدا دا کسی آخیا اس سچوں ہے وہ اس سچوں ہے، کسی آخیا چولی دامن کا سنگ ہے، کسی آخیا ڈھونگ پر ڈھونگ کا سنگ ہے، کسی آخیا فیس بدل کے اتنے ہی آ ویندا ہے، کدے پلاکیاں مار کے ادھر ہی بٹاک تے ٹھا پھا لا لیندا ہے. یہ سارا نہ سوچن دی وجہ کو عاقبت ذلیل ہوئی، تباہ تے برباد ہوئے، ذلیل و خوار ہوئے. اللہ پاک نے محمد کریم دا مرتبہ تے رتبہ علیہ، مقام دیانت تے امانت تے مقام سمت تے مقام جنت تے مقام جھلک تے مقام سبق مقام دمک تے مقام چمک اتنی عطا کیتی ہے، امت تے فرض کیتا ہے. جب تک اس کی وجہ نہیں معلوم کرو گے کبھی بھی تمہیں ایمان دی حقیقت سمجھ نہیں آ سکے.
کیونکہ اس کا نتیجہ خواہ غلط نکلے گا. لَتَتَّبِعُنَّ سُنَنَ مَنْ كَانَ قَبْلَكُمْ. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا مینو خطرہ ہے کہ میری امت بھی انہاں اگلے لوگوں کے قدموں کے کدیں ٹرنا شروع نہ کر دے. وہ اسی واسطے ٹرنا ہے کہ جی بن کے تے ہماتڑ نہ بات دی حقیقت نو سوچیا نہ سمجھیا دگڑ دو ود تگ تے دے لے پچھو جی میں خیال آیا انجے چلتے رہے. نتیجہ یہ نکلیا کہ گمراہی دی کھائی تے کھاری جا کے گھر ڈٹھے. اگر حقیقت سوچ لیندے کہ اللہ پاک نے اپنے پیغمبر نال کلام کیوں کیتی، ابراہیم نو خلیل کیوں بنایا، حضرت نوح علیہ السلام نو نجی اللہ کے مقام صفات کیوں عطا کیتا، اتنا بڑا درجہ تے مرتبہ کیوں عطا کیتا. محمد الرسول اللہ کا تو مقام یہ ہے کہ 14 طبق دے انبیاء اولیاء علامہ ابارہ تارابہ ناگابہ حافظہ فضلہ کارامہ طالبین عاشقین عابدین راقین فاضلین سالکین صاحب رسالت و نبوت و فتوت و اسوت و حذاقت و فطانت و متانت صباحت و ملاحت حسن عدل فضل جدل بدل نظم ایک ایک گوشہ کائنات کا اکٹھا کرو، محمد کریم دے تے ایک دم شہید ہونے والے کا مقابلہ ہی کوئی نہیں کر سکتا. اتنا بڑا مرتبہ اولیاء محمد کریم نو عطا ہوا تو کیوں عطا ہوا؟ جب تک اس حقیقت کا اتا پتا نہیں لگایا جائے گا اس وقت ایمان دی حقیقت سمجھ نہیں آ سکتی. کہ بندہ سوچے نہیں جو قوم دی تباہ تے برباد ہوئی ہے اسے بے فکری نال بے سوچی نال بے سمجھی نال بندے دا سوچ تے فکر تے غور غلط ہو جائے تو راستہ بھی غلط ہو جاتا ہے. الٹے سوچ والا بندہ ہمیشہ تباہ تے برباد ہوتا ہے. ایک بندہ رستے تے جا رہا نا اگوں پیا شیشہ جنگل شیشہ چاہ کے جی منہ ڈٹھو تو کوترا جہا معلوم ہوا سی معلوم کا کھلے مار مار کے چھوڑیا اس کو. شیشے نو چاہ کے سٹ رکھنے لگا نہ مراد جی چنگا ہوا تو تینوں کوئی راہ سٹ ونجیا. شیشے کے کاوریا کھلا تیرا ڈٹھو سی چوتھا دیہڑا دھوتا تو میں اپنا منہ کوئی نہیں. سوچ تے فکر جدو غلط ہو جاوے بندہ دوسرے نو بدنام کرتا ہے حالانکہ سارے دا سارا بددیانتی تے ظلم اس دے اپنے وجود وچ موجود ہوتا. غلط کردار تے غلط سوچ جدا کولو کائنات شروع ہویا ہے اللہ دے پاک پیغمبر دا مرتبہ قوم تے امت دے صحن وچوں نکل گیا ہے. گرو آخیا چیلے نو کہ کسی ایسی نگری دے وچ جاویے جتھے کھان پیون دا مال سستا ہوئے باقی دی تو خیر ہے. گولدے گولدے تلاش کردے کردے ایک نگری دے اندر پہنچے. اتنے چیلے صاحب بن کے پتہ کیتا گرو نو آ کے دسیا جناب ہر شہ ٹکے سیر. اس آخیا موج بنی حلوائی ٹکے سیر ہاں گوشت بھی ٹکے سیر سونا تے تانبا تے پتل تے جست اکے ہر شہ ٹکے سے. گرو صاحب آخیا بڑا کم بن گیا کئی جڑے کھائی رہ کے تے پل لینا چنگے پھلے ٹانگ جلے بنوئی صاحب تو گھر لے کوئی صاحب. چیلے آخیا جناب میں ہاں تو نوکر تے خادم باقی ذرا سوچ لو. سوچن دی گل ہے جیڑی شاہی دے اندر ہر شاہ ٹکے سیر ہوئے اتنے رہن دی اجازت تا عقل نہیں دینا. کیوں جتھے سید تے میرا سی ہکے پا جتھے گوشت تے گوں ہکے پا جتھے دال ساگ تے سونا ہکے پا شریف تے کمینے دی قیمت ہکو جئی اتنے تو سارا ہے کہ خواہ مخواہ اپنی مٹی پلیت کراونی. گرو آخیا پھروے ایسا کہڑا نت رہنا ہے بھوکھا دے مارے ہوئے ہیں جلے سکا بھوکھا لے ویسے نوسلے پھر فج کے پیدا کرے نکل ویسے. اس آخیا جی خیر ہوں اللہ ہی خیر کرے پرماتما ہی خیر کرے سی بھگوان نو لا جے باقی تا سوچ ہے غلط.
میں تو انکار نہیں کر سکتا. کھا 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 کے جہنم دا کرا ونج بنیا گرو صاحب. اتفاقی اتنے قتل ہو گیا. انہیں جلے قاتل نو لیا تختہ دار دے وہ پھانسی والا پھندا جڑا ہے وہ ذرا چوڑا ہوئے تو وہ گچی چھوٹی. بادشاہ نے انہیں آخیا جناب یہ تو پھانسی والا پھندا جڑا زیادہ موکلا ہے کھلا ہے گچڑی ہے جڑی ہے قاتل دی چھوٹی. اس آخیا مڑی جی گچی کوئی تلاش کرو جڑی تے پھر ٹاوی تلاش کی انہیں تو جناب گرو صاحب کا ہی نمبر لگا. انہیں جلد فسایا انہیں آخیا جی معلوم ہوتا ہے پھانسی بنی سے سور وقت آئے. اس لیے چیلا سامنے آ کے لگا جناب ہوں دسو ہر شاید جیتے ٹکے سیر ہوگا اتنے رانا مناسب ہے کہ نہیں. گندی سوچ دا نتیجہ ذلت تے خواری ہوندی ہے. اور انہیں دعویٰ ہوئے پیا کہ مینوں محبت محمد کریم نال تے مرتبہ محمد دی وجہ تے علت دے پتہ نہ چلے. اس غلط تے گندے ایمان دا اگا مقابلہ ہی ہونا ہے اللہ دے دربار وچ، اور کوئی فائدہ نہیں ہوئے گا. سب تو پہلا فریضہ ہر مسلمان مرد و عورت تے جڑا ہے وہ عائد ہوتا ہے کہ اتنا بڑا اچا مرتبہ اللہ پاک نے محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نو کیوں عطا کیتا ہے. کیونکہ رشتہ داری بھی تو کوئی نہیں نا محمد پاک دی تے خدا دی. بولو کہیے کوئی جلے سامنے آنا تے اللہ دا پیغمبر کے فرماندا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. اللہ او لوگوں کوئی اس کائنات دے اندر کلا نہیں، جے کلا ہے تو میرا اللہ ہے. او اللہ احد احد اکن احد ایک احد حمزہ تے احد ہا تے دال الف تے ہے تے دال لے تے بنیا احد. نقطے اللہ حرف اللہ پاک نے کوئی نہیں ذکر کیتا. محمد رسول اللہ اعلان کریں دن لوگوں میرا اللہ ایو جے جیندے نال ایک نقطے جیڑا بھی شریک کوئی نہیں. قل هو اللہ احد اللہ الصمد. او ذات میرے اللہ دی جس دے باجوں کسے دا کم ٹر سکدا نہیں. سمد او ذات جیندا کوئی کم کہیں دے باجوں اڑ سکدا نہیں. اللہ احد. میں محمد الرسول اللہ نو جے کلا لتا ہے تا ایک اللہ لتا ہے. نوری بھی کلے نہیں، ناری بھی کلے نہیں، بشری بھی کلے نہیں، لیلی بھی کلے نہیں، حرمی بھی کلے نہیں، عربی بھی کلے نہیں، ہاشمی بھی کلے نہیں، سید بھی کلے نہیں، قریشی بھی کلے نہیں. کسے دا نان کی پیڑھی، کسے دی داد کی پیڑھی، کسے دا پیو، کسے دی ماں، کسے دا خاندان، کسے دا کنبا، کسے دی ابتدا، کسے دی انتہا، کسے دی رات تے کسے دا دن، کسے دی دھوپ تے کسے دی چھا، کسے دی گرمی تے کسے دی سردی، کسے دا مڈھ تے کسے دا پاند، کسے دا قبیلہ تے کسے دی لڑی. جے میں ہر پاسوں کلا ڈٹھا تا اللہ احد
جہندے نال دوئی دی ایک رلا جتنا ذرہ جتنا رتی جتنی بھی کائی نہیں، بالکل کلا، باقی سارا گلا تے او ہکو کلا، جیڑا کرے رلا او پکا گلا۔ آکھو اللہ احد، آکھو احد، ایک کلا جے کائنات دے اندر میں جاندا میں محمد تا میرا اللہ ہے۔ اللہ دے پاک پیغمبر تشریح کریں دن جو میرا اللہ کیویں کلا جانا ہے، کہ لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد، نہ او کہے وچوں نہ کوئی اندے وچوں، ولم یکن لہ کفوا احد، نہ کوئی اودی برادری دا، نہ کوئی اودے قبیلے دا، نہ کوئی اودی لڑی دا، ال دا، خیل دا، کنبے دا، گھر دا، گواٹھ دا، اڑوس پڑوس دا، نانکی دادکی دا، قبیلے کنبے دا، لم یکن لہ کفوا احد، ایک نقطے جتنا بھی او دی برادری دا کوئی کائنات وچ موجود نہیں۔ تے اپنے بارے کے کھلوتے دن اللہ دے بارے تے فرمایا، اپنے بارے کے کھڑیا دن محمد رسول اللہ، اس واسطے اعلان کھلے کریں دن متا مرتبہ نو ویکھ کے تے کوئی آکھے چاہو اے او تے او، اللہ دا بھی تعارف پہ کرویندا ہے، اللہ دا پیغمبر اپنی بھی واقعیت تے تعارف پہ کرویندا ہے۔ اللہ دا پیغمبر حال وہ اللہ پاک دے دربار دے اندر جتنیاں کوششاں محمد رسول اللہ نے کیتیاں اس واسطے کہ کوئی میرے امتی تباہ تے برباد نہ تھی ونجے، ول بھی امت نے اتنا گندا سوچ کیتا ہے، ول بھی خدا تے رسول دا اکو ویڑا بنا چھوڑیا نے۔ اللہ کا پیغمبر محمد رسول اللہ اپنے بارے دے اندر بیان فرما رہا ہے، انما انا عبد اللہ ورسولہ، انما انا بشر مثلکم سبحان ربی هل كنت الا بشرا رسولا اللهم انی عبدک وابن عبدک ابن امتک ناصیتی بیدک ماذن فی حکمک عدل فی قضاءک۔ لوگاں دے سامنے اعلان کھلا کریندا ہے، اپنی ذات دا تعارف پیا کرویندا ہے، جڑے ویلے لوگاں کولوں کلا تھیندا ہے محمد رسول اللہ اپنے اللہ دے اگے وی گیجڑیاں تے منتاں تے لجتاں نال رو رو کے رخساراں دے اوتے واہنیاں پے ویندیاں، ہنجو دیاں داڑیاں بتیاں کھلیاں، داڑھی مبارک چوندی کھلیے، سینے والا ہے کپڑا پسیا پیا ہے، رو رو کے اپنے اللہ نو آتا ہے اللہ سائیاں سارا دے بھی میں اعلان کیتی رکھے ہی تے ہن بھی اعلان پہ کرے نا، جڑا ساری دنیا دے سامنے دیہاں اعلان کیتی رکھے ہوں، ہن دنیا دے مالکا میرے سر تے گٹھڑی نبوت دی تے تاج بنا کے مینوں ٹورن والی ذات آ، ہن میں تیرے سامنے اقرار پہ کرے نا، انی عبدکا و ابن عبدکا، میں بھی معمولی جیا بندہ، میرا پیو تیرا بندہ، میری ماں تیرا اللہ۔ اپنی واقفیت تعارف کائنات دے سامنے پیش کر دیں اللہ دے پیغمبر، اپنے مالک دا تعارف تے کائنات دے سامنے پیش کر دیں،
اپنے مالک دے بارے تا فرماندے لم یلد لم یولد لم یکن لہ کفوا احد لم یتخذ ولدا لم یکن لہ شریک فی الملک لم یتخذ ولیا من الذل وکبرہ تکبیرا. اللہ دا نام دا تے لم لم دن کوئی نہ کوئی نہ کوئی نہ اپنا وارا دن تا فرماندے ہاں بالکل اللہ دے بارے تعارف کروائندا پیغمبر تا گئے باپ کوئی نہ بیٹی کوئی نہ اللہ دا باپ بیٹی قبیلہ کوئی نہ خاندان کوئی نہ ویڑا حویلی کوئی نہ پیکا ساورا کوئی نہ دھیا پترا کوئی نہ ہر پاسے لم لم دی جھلکارے. جداں اپنا تعارف کراون تے آندن اس ویلے آدن میرا باپ بھی ہے میری ماں بھی ہے میری دھیاں بھی ہیں میرے پتر بھی ہیں میری شادی تے غمی بھی ہے مینوں بھوک تے ترے بھی ہے مینوں آنا تے جانا بھی ہے مینوں دھوپ تے چھاں بھی ہے مینوں پالا تے سردی تے گرمی بھی ہے میرے اوتے موت و حیات بھی ہے میری تھکاوٹ تے سکھ بھی ہے میرا دکھ تے بیماری بھی ہے میرا دن تے رات بھی ہے. او کائنات والو ایک اللہ کیو جائے جڑا کلا میں محمد نو نظر آندا ہے اور کائنات دے اندر کلا کائنات دے اندر قطن کوئی موجود نہیں. بڑا تعارف کروایا اس واسطے دیکھنا ضرور پوندا ہے کہ اتنا مرتبہ اللہ نے عطا کیتا ہے تا کیوں عطا کیتا ہے دیکھنا پوندا ہے نا. تساں دسو کیا خیال ہے تہاڈا وکھاؤں کہ نہ وکھاؤں؟ ہاتھ کھڑا کرو جنہاں دا خیال کوئی نہیں اچیرا. آخر کیا وجہ اتنا بڑا مرتبہ تے رتبہ اللہ پاک نے عطا کیتا ہے کتنا اس دی جھلک دو چار جھلکا پھر سٹے سا اللہ کرے وہ تیرے کو برداشت ہو نہیں تو اتنے تو کلے پاٹ وہی دن محمد کریم دے مرتبے سن کے. وجہ کیا ہے اتنا بڑا درجہ تے رتبہ کیوں عطا ہویا؟ سوچ ٹھیک رکھے امت فکر تے غور تے سوچ بچار صحیح چلے تو کدا ہی صراط مستقیم تو پھٹک نہیں سکتی قوم. جدو سوچ نہیں ہوتا تو یہ ٹھمور بلے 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 یہ جو انگلی چ نہر پانی دیا کھلیاں وادیاں معلوم ہوتا ہے وہ ہچ یہ آ گیا ہے انہیں نہیں کئی گل ہے صحیح ایسی ضرور. بادشاہ انگلی کیتیاں سین کر کے تے چند دو ٹکڑے ہو گیا معلوم ہوتا ہے تو خدا تے محمد الرسول اللہ دا آپت وچوں کوئی تند گٹھی ہوئی ضرور. جلے قوم یہ جہاں سوچن لگے بڑھ کھلے ہی کھاونے اس قوم ہور کے شاید نصیب ہوئے ہوتے سوچ کے بچار کدے قوم یہ کر دی کہ آخر دیکھنا چاہیے اتنا بڑا بلند مرتبہ محمد کریم نو کیوں عطا ہویا. کدے اج دو پارٹیاں نہ ہوندیاں دو تھڑے نہ ہوندے دو مسیتاں تانوں ایک شہر چ نظر نہ آدیاں. یہ صرف اس بنا تے ہے قوم نے غلط سوچیا قوم نے صحیح فکر ختم کر دیتا ہے اللہ پاک نے قوم نو تقسیم کر کے رکھ دیتا. معصوم بچے کھلے آن گلی ڈنڈا کھیڑ دے تو گلی ڈنڈا سڑے دیو کیا تھے اتنے کہ بھنڈی ڈنڈا تو دفاع مولی صاحب گلی ہے گلی یا خو رکھے اتنے مولوی جہاں ہوتی گل ہوتی ہو سی حقیقت ہو سی نویں سنگھ والے وہ گلی ڈنڈا جڑا گلی ڈنڈا کھلے کھیڑ دیا ایک لکڑ چھوٹی جی کلپی جی گھڑ کے تو لکڑ والوں ٹانے مارنے سمجھے نا. وہ کھیڑتا کھیڑتا چھوکرے ایک جو مارے نا ٹانا گھڑا پانی کا بھریا پیا گھروجی تے وہ ونج کٹھی ہو وہ بج کے ونج کے ڈٹھو پانی نتریا کلوتا چور جب جاتی پایا تھا اندرو ہی چور بیٹھا ہے اس نے آتا ہے کہ ہے تیری ایسی تیسی کی تھی میری گلی ڈنڈا دے اگوں سے انجی ہوٹ ہلائے وہ رو کے پیچھے ہٹ کے پیو نو آخیا بابا آ کے چور بچ وڑیا بیٹھا میری گلی نہیں پہ دیتا. دیکھو سوچ والا ٹبر اللہ جانے ہو سن کیوں نہ قوم جڑے اگلے مشہور ہیں وہ بابا اس کا بچارا آیا وہ آ کے وہ چٹی داڑی جی وہ چھاتی پایا تو اندر چٹی داڑی والا بیٹھا
انہوں آدھا لکھ لانا تے یا چھوڑا نال چور بنیا بیٹھا اندروں اسی بجا دیتا اگوں بھی انجے آ کے لکھ لانا تے یا چھوڑ نال چھوڑ بنیا کھلا پیچھا ہٹ گیا ادو سعید نو سڈ کریم بھائی نو سڈ فلانے نو سڈ قاضی صاحب نو سڈ فلانو فلانو سارا کلو تر کٹھا ہوا کلا دھبڑی بن کے جی جاتے پہ تو ادھر وہ بھی دھبڑی جی سوچ کے آخر لگے یار یہ سور سارے کٹھے ہو بیٹھے انج نہیں بجتے سوچ ویکو فکر ویکو بچے اپنے منہ تے پر رہتے تو سمجھے دن دوئی قوم نو تباہ پہ کرے لیا پچھا ہٹ کھلے اکے پکے وٹے چاہ لو تے دور دور ہٹ کے تے چوٹ چوٹ کے مارو بچے آپ ہی نہ رگڑا کٹا ہے مار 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 کے قوم آئی ڈٹی سیانی کوئی کدا ہی ٹوک بنجے سارے سارے پھوکے فیر ہوتے رہے باہر شوٹنگ ول کے دیا ایک پتھر کیویں چھٹا تے وہ گھڑے دے وچ وج ڈٹھا یا ڈٹھا تے وہ تلوا جلے اس دا پھٹیا تے لتھا پانی وٹی گیا گلی تلو ڈھے پئی اس ویلے تاڑیاں مار کے تن کلے ویکھیا ہی نہیں کوئی سور دے سور کے نال ویندا جی پتھر نال نہ چٹے دے اسے نا او دیکھ لو آپ ہی نکل گئے تے چھوڑا دی گلی سٹ کے آئے جدا قوم تے پبلک دا سوچ اتنا رزیل تے گندا بن ونجے اس ویلے نتیجہ نکلدا نقصان اپنا آپ کریں دی قوم تے متھے دوے تے لے دی مقام تے مرتبہ محمد الرسول اللہ دا امت محمد الرسول اللہ دی ایمان لے آیا اس محمد الرسول اللہ تے پتہ اج تک کہ نہیں کہ اتنا مرتبہ محمد پاک نو اللہ پاک نے کیوں عطا کیتا ہے اندازہ لگاؤ ایسی قوم نے ترقی کرنی ہے تو کیا کرنی ہے جب تک اس امت نو پتا رہا ہے کہ اللہ پاک نے اس وجہ تو اپنے محمد الرسول اللہ کا مرتبہ بلند کیتا ہے اس وقت تک سانو قرآن پاک دسیندا ہے کہ عجیب جہا رنگ چڑھیا رہا ہے نبوت کا اس امت کے ٹولے سے اتنا رنگ عجیب جو اللہ پاک نے جو انعام بھی کیتا محمد الرسول اللہ تے اعلان کیتا کہ اے میرے پیغمبر تیری جماعت تے تیری امت اتنا ترقی کر چکی ہے اتنا اچا سوچ چکی ہے تیرے مقام تے مرتبے دی حقیقت نو انہاں نے سوچیا ہے تے شروع ہوئے لنگوٹا کس کے عبادات کہ میں خدا ہن جو انعام بھی تیرے اتنے کرے سا جویں تینوں انعام دے سا انہیں اسی چو لب چکا حصہ بقدرے جو سا تیرے ساتھیاں نو بھی ضرور عطا کرے جو نعمت اللہ نے محمد کریم تے کیتی اسی چو حصہ صحابہ کرام نو بھی ملیا کیوں کہ انہوں نے وہ سوچیا ہے جڑا محمد الرسول اللہ دے شان دے مطابق اللہ رب العزت فرماندے وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ کئی دہاڑے دی چوری چند دہاڑے صبر کر میرا محمد رسول اللہ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ میں اتنا کچھ تینوں دیونا ہے اتنا دیونا ہے اتنا دیونا ہے اتلی تلوی کائنات وچوں رلا کے تینوں اتنا دے ساں پر کئی دہاڑے ٹھہر ون کئی دہاڑے والا سوفا کئی دن ٹھہر ون کیوں تیرے اندر اجا طاقت میں یو جئی پیدا کرنی ہے جو کچھ دیواں تو جھل سکے والا سوف یعطیکا ربکا فترضیٰ کئی دن ٹھہر ون کچھ صبر کر جلی ون میرا محمد سونا میں اتنا تے کو دیونا ہے
اتنا کچھ دیساں، اتنا دیساں، اتنا دیساں، کئی دہاڑے تہیں چپ پیا کروینا کہ میں تیرے اندر طاقت تے سپرٹ بھر لواں، اتنا جذبہ تے کرنٹ تے طاقت تیرے وچ بھر دیواں جو 14 طبق دی کائنات تو بھی زیادہ جے میں تینوں دیواں تا تیرا دل برداشت کر سکے۔ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ، میں تینوں دیساں، اتنا دیساں، اتنا دیساں۔ اللہ سائیاں کتنا دیسیں؟ اللہ پاک فرما دیں فَتَرْضَىٰ، اتھے مقدار بیان نہیں کیتی ونجنی، گنتی تے نفری میں تینوں نہیں دسائندا، کیوں جو اتنا دیونا ہے جو تو یاد بھی ایدی نفری ایدی تعداد تے گنتری تو اے سن کے متا دل دے اندر کچھ سوچ پیدا ہو ونجے جو یارو میں کتنا برداشت کرے سا، اتنا دیسا میرا پاک پیغمبر، او توڑی دیسا میرا پاک پیغمبر، او کچھ دیسا میرا پاک پیغمبر، اس جہان وچ دے دارا سا میرا پاک پیغمبر، او توڑی دے دارا سا جے توڑی تو آپ مینوں ہٹ کے نہ آکھیں اللہ بس کر میں ہن رج گیا۔ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، آپ جے تو آکھے اے میرا اللہ ہن میں راضی ہاں، ہن میں رج گیا، مینوں اتھے ہی کافی ہے، میرے کو دنیا چ بھی کافی ہے، میرے کو برزخ وچ بھی کافی ہے، میرے کو قیامت وچ بھی کافی ہے، میرے کو بہشت وچ بھی کافی ہے، میرے کو باقی جتنی زندگی ابد الآباد والی اس وچ بھی کافی ہے، جڑے ویلے آپ کھلو کے آکھے میرا اللہ بس کر میں ہن راضی ہاں، میں او تھوڑی دتی رکھساں دتی رکھساں دتی رکھساں، او دی تعداد کوئی نہیں جاندا، او دی نفری تے مدت کوئی نہیں جاندا، تے محمد کریم کولو صحابہ کرام نے پوچھا ہے یا رسول اللہ تساں کڈا راضی ہو سو؟ تساں قاضی صاحب تیرے پیچھے جڑا صوفی بیٹھا ہے سمجھا بیٹھا ہے، اس نو میرے کول گھل جو اگا تے وجے تھوڑی جیندا رہسی انشاءاللہ سمجھی رہے۔ یا رسول اللہ کدارا ویکھے سے اپنے اللہ پاک دی دین تے، اللہ دے رسول فرما دن انا ارضا اتنا دیندا گیا آکھاں ہور دے رب زدنی رب زدنی آکھو رب زدنی، اللہ ہور دے ہور دے ہور دے، دنیا تو تر گیم عالم برزخ وچ پہنچ گیم عالم قبر دے اندر اتھے اللہ دے سی تانی آدارا سا رب زدنی زدنی ہور دے ہور دے، دن قیامت دے ون کھلو تم اتھے اللہ پاک فرماسی کہ میں آسا رب زدنی اللہ اور دے اور دے اور دے، بہشت برین دے اندر بن کے جڑے لے چین دیاں کرسیاں تے نشاط دے کمرہ دے وچ بیٹھا ول سنبھلے سا جو میری امت وچ آون والے لوگ کتے کتے وسدے پیر بھلالیاں مار کے پھیرے مار کے انہاں دیاں جھگیاں تے بلڈنگاں بہشت وچ سنبھال کے اپنے سکون نال بیٹھ کے اس ویلے اثر دے آرگا اللہ پاک ہوں بس کر چا میں راضی ہو گیا، او میرے امتیو جے توڑی تمہیں سکھ وسدا نہ ویکھا میں محمد راضی نہیں ہوں۔ اللہ رب ارضا امت نو جے توڑی بہشت برین دے اندر عیش تے آرام دی زندگی نو ویکھ کے خوش وسدا ہوا اپنی امت کو نہ دیکھ سا او توڑی میں راضی کوئی نہیں ہوں۔ آخر سوچنا تو چاہیے کہ اتنا بڑا مرتبہ محمد کریم نو کیوں تھا کہ اللہ پاک نے، کیا کوئی رشتہ داری نہیں تھا کوئی نہیں،
معلوم ہوتا ہے کوئی کم ہی ہو جیا محمد رسول اللہ دے وجود دے اندر موجود ہے. کیوں جو دائرہ کمائیاں دے سر تے ملدیاں، انعام کمائی دے سر تے ملتا ہے، چنگائی تے پھلائی تے صفائی تے وفائی تے کمائی دے سر تے ملدی ہے. کئی کمائی محمد کریم نے ایو جہی کرنی ہے کہ جڑی کمائی دے نتیجے 14 طبقہ نالوں بھی اچا شان تے مرتبہ محمد کریم دا بڑھا دیتا ہے. امت محمد رسول اللہ دی تعلیم مکمل پہ ہوندی ہے. جب اتنا شان تے مرتبہ محمد پاک دا اللہ پاک نے بنایا ہے اس کمائی دی وجہ تو جی تساں بھی محمد دے نقش قدم تے چلو جی محمد دے نال دا نبی کوئی نہیں جی تہاڈی امت دے نال دی امت بھی کئی نہیں بن سکے. امت نے جدوں تک سوچا ہے مرتبہ محمد کریم دا اللہ پاک نے رنگ چار دیتے امت تے جدوں کلو امت نے دگر دو کلو کم لیا ہے، دیکھا دیکھی کلو کم لیا ہے، بے سوچی تے بے فکری کلو کم لیا ہے، حقیقت نو نہیں سوچیا. اس وقت کلو اللہ دی لعنت دے تھڑے پیدا ہو گئے تو فرقہ بندیاں تے پارٹی بازی بن گئی ہے. کوئی کسے پاسے لگ گیا ہے، کوئی کسے کھاتے چ لگ گیا ہے. اللہ پاک نے وہ توڑی دو پارٹیاں نہیں بنن دتیاں جے توڑی امت دا سوچ محمد دے مطابق رہے. کوئی سمجھ آتی پی رہے کہ کوئی نہ یہ پیر بالکل مک طرح منہ کر کے بیٹھے ہو جائے میں بالکل پوچھتا بیٹھا اندر والے کا بیٹھے آدھے جی جی تا کیا خیال ہے سمجھ آتی پی یہ گل انہیں چپ کر کے ہاتھ سے کھڑا کرو جنہوں نے سمجھ نہیں پی آتی. سارے لال بھی چھکر بڑے پیر شاباش ماشاء اللہ. خیر ہوں خیال رکھا ہے صرف 1.5 گھنٹہ باقی سوڑ کی نوال ختم کر دیتا. اللہ پاک دے پاک پیغمبر اتنے بڑے بلند مرتبے تے فائدے کیا وجہ ہے؟ اللہ دے پاک پیغمبر دا مقام تقدس امت وچ پھیلنا ضروری ہے. جے پیغمبر وچ کمال پیدا ہوئے تو امت وچ بھی کمال دی جھلک ہونی چاہیے. جے کمائی امت اسی طرح کرنا شروع کرے جی اللہ دے پیغمبر نے کمائی شروع کر دیتی ہے. اس واسطے اللہ دے رسول دے درمیان سودا ہوا ہے. صفائیاں میں کرائی آساں تے کمائیاں تو کیتیا میرے پیغمبر. فرش دے اتے تو کمائیاں کر عرش دے اتے میں تیریاں صفائیاں کراں ایہو جیاں صفائیاں کراں. علی النبی سارے فرشتیاں نو اکٹھا کریندا ہے اللہ پاک. سارے جڑے عرشی فرشی لوہی کلمی جوہی کرسی لسوی بیٹھی کیفی عالی سافل جتنا قدر ہیں سارے فرشتے اکٹھے تھی ویندن. اللہ پاک فرماندے نے چپ کر کے کھلو تسا چپ کر کے سنو تے میں محمد دیاں تعریفاں کرنا. چپ کر کے سنو تو میں محمد دی نعت خوانی کرنا محمد دی صفت خوانی کرنا. اللہ پاک آپ صفائیاں محمد دیاں کریندا اللہ اتوں صفائیاں پیاں دیاں کلے محمد رسول اللہ کمائیاں پیا کریندا کہ 34 لاکھ دی آبادی دے مقابلے دے اندر وج گج کے کھلا دا لا الہ الا اللہ. او لوگوں میں اللہ نو کلا سمجھیندا نہ کوئی او دا وزیر نہ کوئی اس دا مشیر. اللہ وہی کنڈ پچھوں تعریفاں کھلا کریندا تے وہی کنڈ پچھوں ایک دوے دی کنڈ سنجاتی کھلوتن. اللہ دا پیغمبر اللہ دی رحمت دی کنڈ سنجاتی کھلائے. اللہ پاک خود محمد دی کنڈ پہچانی کھلائے. وہ ادے چپ کر کے تعریفاں نو لگا ہوا ہے. وہ ادے چپ کر کے تعریفاں نو لگا ہوا ہے. دنیا دے سامنے مخلوق دے سامنے محمد کریم اللہ دے گن کھلا گاندا ہے. فرشتیاں دے سامنے بابے نو جگا چھوڑنے کا تو ہی اٹھی ون بابا اتنے سمجھ دی جا نہیں.
میں سمر کدا ہی کہ ہونے تک سونے تو فج والی گھر والی سام اتنے تو بابا بچڑا بخشی کے اٹھی سے تو بابا تو بچڑا ہو جائے تیرا سمجھ دے میں اتنے کا اج ارادہ ساڈا کہ اتوں کنو گھن کے اتوں تک سارے بخشی کے اٹھی وہاں کیا خیال ہے بخشی بھی ہے کہ نہ ہاتھ کھڑا کرو جنہ کا خیال ہے ہاں ایڈی سوکھی بخشے سے بلے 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 سامنے بالکل ندر نہ کر اللہ پاک پیغمبر اپنے تقدس دے دامن دے ناز اپنے اللہ دیا صفائیاں تے پیش کرے دے اللہ پاک فرشتیاں نو کٹھا کر کے تے محمد دیا صفائیاں پیش پہ کریں دے اتھے اس دا حال ہے کلا جنے 34 لاکھ دی آبادی مقابلے دے اندر آئی کھڑی ملوانے مخالف پیر مخالف کھا کھا کے دوزخ دے دمبے پلے ہوئے سارے دابڑے بکھیلے مخالف روحبان تے احبار مخالف گدی نشین مسیتاں والے عبادت خانے والے اور سجدیاں کراون والے رکھاں پوکھاں تے توڑے پتلے کراون والے سارے سیکھ پائے کھلوتے نے سا ٹنگیا کھلوتا نے اتا یا روکے کریے محمد کلا جنائیں محمد اللہ بھی فرماندا ہے اتو میں کلا تے تلے میرا محمد کلا شان الوہیت وچ میرے جوڑ دا کوئی نہیں تے شان مصطفی وچ میرے محمد دے جوڑ دا کوئی نہیں اس واسطے اللہ پاک نے شان دے تقدس وی نال نال بیان فرمائی رکھے اللہ دے پیغمبر 34 لاکھ دے مقابلے دے اندر جے چپ کر کے تعریفاں کھلے کریں منتا اپنے اللہ پاک دیاں تاں جو پتھر شروع ہو ویندے اتھے لگدے ن پتھر سر وچ لگدے ن پتھر محمد کریم دا چہرہ خون دیاں دھاریاں واندیاں پیاں خون وجود وچوں سیرا ہو کے چھٹدا ہے جتیاں مبارک چھب چھب کریندیاں جڑے ویلے تردا ہے محمد رسول اللہ سر مبارک نو کج نہیں سکدے خون دیاں سیرا تے فرناٹے پہ وجدن سارے کپڑے لو لوہان جنگل دا موقع ہے ککر دی چھاں دے نال آ کے اتھے مکھ دے نال اٹھاسنا لا کے روندا بیٹھا ہے تے کہ بیٹھا تے اللہ سائیاں بھاویں میریاں ہڈیاں بہوں نازک بھی بنائیاں نہیں اس تو تے میرا چورا چورا بھی کرا دے میرے دل تے لو لو تے تو رچ چکا ہے تیریاں تعریفاں میتھوں چھٹ کوئی نہیں سکدیاں میں اپنا وجود تا سارا کچو مر نکال سکدا اپنے وجود دے بخیے تو توڑوا سکنا اپنے حصے تا بکھرے کروا سکنا اپنا وطن تا قربان کر سکنا اور میری لو لو تے تو ان ڈٹھا یار رچ چکا ہے ہن تیرا وجود تقدس دی عزت میرے کولوں چھٹ نہیں سکدی پر میں غریب دی دعائے رب رب اللہم اللہم الی من تکلنی اے میرا اللہ پاک اتو میرا وجود جیسا نازک جا بنایا ادو پتھریلے علاقے دے وچ مینوں چ اٹھایا ادو دل دی سخت قوم دے وس مینوں چکایا اللہ جے میرے بازو نازک بنائے نی تا پتھراں دی مار میرے بازو پچا نہیں ہو سکدے اللہ سائیاں ایڈی سخت قوم دے بس مینوں پایا جڑے تک تک کے مینوں چجالے پتھر مریندے اے نہیں سوچیندے جو محمد دا کیڑا قیمتی بازو داغدار پہ ہوندا ہے ادو تو آنا وکیل یا ربے مینوں محمد دے ہوٹھاں دی قسم مت ویکھ لے میرے ہوٹھ اتلے تلوے زخمی ہوئے کھلوتے نہیں ادو میرے دندا دیاں قسماں چاہنا ہے ادو میرے دند شہید ہوئے کھلے نہیں ادو میری لو لو تے زلفاں دیاں قسماں چاہیاں نہیں تے آکھے وضوا واللیل اذا سجا مینوں محمد دے چہرے دی قسم ہے مینوں محمد دیاں زلفاں دی قسم ہے چہرہ جویں سورج چڑھدا ہے انجے بلدے ہوئے چہرے دی قسم جویں کھک مک ہنیری رات ہوندی ہے انجے محمد کریم دیاں زلفاں دی قسم بالکل اپنے گونگر پن دے نال دنیا نو کنڈل مار کے ورنگے مار رہی ہیں اے میرا اللہ ادو تو میرے وجود دے بازواں تے عضواں دیاں قسماں چاہیاں نہیں ادو سخت قوم نو مقرر کر دتا اللہ پاک
پتہ تے تینوں ہے، پر جے کر میرا وجود سارا بھی ختم تھی گیا، مینوں تیری اللہ پاک تیری ذات دی قسم ہے، تیری یہ توحید چھوڑن واسطے محمد تیار کوئی پیغمبر محمد رسول اللہ جڑے لوگ کھلے آجیاں کریں دن فرشتے جلدی جلدی سامنے آ کے حاضر ہو گئے آ کے السلام علیک، اللہ دے سلام ہونی، اللہ دا دکھڑا ہوا پیغمبر، اللہ دے رستے دے اندر ہنجو ویٹن والا پیغمبر، اللہ پہ آدھائی آنا وارث اللہ وارث اللہ، تو کوئی مویا شاید نہیں محمد رسول اللہ، میں تیرے سر تے ہاں، جے کر تینوں اج دکھ پہنچیا ہے اے فرشتے آ گئے آتے پہن اللہ پاک سانو حکم دیتا ہے ونیو طائف تے مکے دے دوہاں پہاڑاں نو چچاؤ وچ طائف تے مکے والے بندیاں نو پی پی کے آٹا بنا چھوڑو، یہ لوگ میرے محمد نو دکھائیں ایو جے موزیاں نو میں دنیا تے رہن کوئی نہیں دیندا۔ اللہ دے پاک پیغمبر او صوفی صاحب کی ہوئی صوفی مارو تے سیرت کئی بلا اوئے ہوئے متھے تے ہاتھ لگے پاؤ بھلے ساڈا اللہ پاک دا پاک پیغمبر محمد رسول اللہ جڑے فرشتے دوے حاضر تھے گئے اللہ دے پاک پیغمبر نو آدن اے اللہ دے پاک پیغمبر اساں خادم حاضر ہیں، اساں جی حکم دے وہ تا مکے تے طائف دے پہاڑاں نو چاہ کے اللہ سائیں ساکو مقرر ات کیتے کیتا ہے ونیو تے ون کے پہاڑاں نو ملا کے جنہیں پڑ دے تے پڑ رگڑ کے دانا پی چھڑیندا انہی نہ مکے تے طائف والیاں قریشیاں نو پی چھوڑو تے ایک جیترو بھی ناندا نہ بچ ونجے۔ اللہ پاک دے پاک پیغمبر خون وی کھلو پجیندن، اللہ تو ہنجو وی روندے کھلن، لہو لوہار وی تھے کھلوتن، وجود بھی زخمی تھیا کلائے وقت بھی کیا دن تو فرشتے ہو جے میں سب ظالم قوم نو مروا بیٹھوں تو میری رونق بھج وجن، اس واسطے میں دعا کرنا اللہم اہد قومی فإنہم لا یعلمون۔ اللہ سیاں یہ تک تیرے بھیجی ہوئی نال تو میں گل کوئی نہیں کریں گا، میں تیرے نال پیا کرنا، جتنا چر اس قوم دے تباہ برباد کرن پہ لاونا ہی اتنے چر انہوں ہدایت چلے تبھی محمد دا کام بن گیا۔ اللہ دے پاک پیغمبر محمد کریم اپنے وجود تے دکھ دیاں جھلکاں چائی کھلوتن پر ایک سوچیں گن جے میں انہوں مرا دواں توت اپنے مالک دیاں تعریفاں کینوں سنے سا توڑے جو لذت نصیب پہ جوندی ہے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نو اپنی جان تے تکلیف بھی پہنچنی پئی پر ایک لذت ایو جئی نصیب ہوئی کھلوتی ہے جڑی اور کسے نو نصیب نہیں کیڑی۔ اللہ دے پاک پیغمبر فرماندے توڑے جیندے رہن میں یہ چھمکاں تے مکاں تے سوٹیاں انہاں ظالماں دے پتھر چلیندا رہے ونجاں پر توڑے اپنے اللہ دیاں تعریفاں تے کمائیاں تے پہنچا لواں۔ اللہ فرماندا جدا کمائی میرے محمد وڈی انمول جوہر طرح کیتی ہے اس واسطے میں بھی صفائی ایہو جی کیتی ہے کہ 14 طبقاں وچ کائنات دا اور کوئی نصیب نہیں ہے۔ امت جدوں تک سوچ دی رہی ہے اس مرتبے نو، جب تک امت نے سوچا ہے کہ کیا وجہ ہے محمد رسول اللہ دا اتنا بلند تے اچا مرتبہ اللہ پاک نے کیوں بنایا، اللہ دے پیغمبر نے بھی وچ اعلان کر کے فرمایا ہے او لوگو یہ وجہ ہے جس وجہ تو اللہ پاک نے میرا مقام اتنا بلند کیتا ہے جس مقام دی بلندی دا اندازہ تے انتہا سوا اللہ دے اور کوئی نہیں لگا سکتا۔ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، کئی دہاڑے ٹھہر ون محمد رسول اللہ، حالانکہ منگیا محمد کریم نے کوئی نہیں منگیا، آدم علیہ
الصلاۃ والسلام بہشت وچوں نکالے جاندے کئی سال رونا نصیب 40 سال توڑی رونے کتنے سال اللہ نو آتے رہے منی ون راضی تھی ون اللہ نہ ہاں کیتی تے نہ کیتی اما ہوا ادے روندی روندی بابا آدم ادے روندا روندا سال پورا بچھڑے رہ گئے درختوں کے پت کھو کھو کے اپنے وجود تے لپیٹ دن اللہ بہشت والے کپڑے بھی لہا گدے جڑے ویلے سال توڑی او مائی اڈے دعا کر دی رہی حضرت بابا آدم ادے رو رو کے دعا کریں داریا سال دے بعد روندیاں روندیاں اتفاق ہی ہو جہا ہوا ہے کہ میدان عرفات دے اندر دوہیں کٹھے ہو گئے آدم علیہ نبی علیہ الصلوۃ والسلام اما حوا ایک دوجے نو جدوں دعا تکیا تب بے ہوشی تے خوشی دے عالم دے اندر اپنے ہوش گوا بیٹھے جدا ہوش ٹھکانے آیا اس ویلے آدم علیہ السلام حضرت حوا نو آدن 40 سال تو زائد گزر گیا ہے منگتے رہ گئے ہیں اس نہیں کوئی جواب دیتا ہوں تو بھی میں بھی ہوں ایک عجیب قسم دی دعا منگدا میں اپنے اللہ کو اللہ نو کے خلاف ہے اللہ پاک وچ اشارہ کیتا تے فرمایا ہے فتلقى آدم من ربه كلمات فتاب عليه إنه هو التواب الرحيم اللہ پاک اعلان فرما دے فتلقى آدم علیہ السلام 40 سال رون دے بعد آخر لگا اللہ سائیاں میں 2 سال تھی گئے تیرے کولوں معافی منگتا رہا تے اے درخواست کریندا رہا جو اللہ سائیاں راضی تھی ون سلو کر گن میرے نال تیں جواب کوئی نہیں دیتا ہن میں آخری ایک درخواست پیا کریندا جے مینوں مناون دا طریقہ نہیں آندا تینوں تو منیون دا طریقہ آندا آپ منیون میں چال مقام تقدس دے پورے پیش کی دل بڑیاں دعائیں کیتیاں جے میرے منہ وچوں کوئی لفظ جہا نہیں نکل سکیا جڑا تیری رحمت نو پسند آ ونجے تو میں غریب دی عجزی جے میں تینوں منا نہیں سکیا تو تینوں تو طریقہ بھول نہیں گیا منیون دا جے مینوں ڈھنگ نہیں آندا مناون دا تو تینوں تو ڈھنگ آندا منیون دا آپ مہربانی کرتے ہاں تیرے دریائے رحمت وچوں تھوڑ کائی نہیں آ ونجنی میں غریب دا کم بنوئی سی تے تینوں تھوڑ کائی نہ سی جڑے ویلے یہ گلاں کھلا کریندا ہے اللہ پاک فرماندے میں چند کلمے اس دے دل چ سٹے اوے کلمے جے ہلائی میں نہ تا ایک آیت بندی آئی وہ آیت پڑھدا گیا تے میں تو کہ آکھیا سمجھ تبا ربہ فہدا زیادہ روحن دی ضرورت نہیں ہن تو میرا آدم تے میں تیرا اللہ پاک نے کلمے کر دیتے جو چند کلمے رل ونجن تا بندی ایک آیت کتنیاں ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ اے
میرا اللہ ظلمنا انفسنا، میں منی کھلوتا کہ میں اپنی جان تے آپ ظلم کیتا ہی۔ اللہ سائیں آج کر تو اور اپنی مہربانی تے رحمت دیاں چھلکاں دے نال میرے گناہ نو کج نہ چھوڑیں، لنکونن من الخاسرین، پر میرے پلے تا پھکا بھی کوئی نہیں اڑانا میرا اللہ پاک۔ اللہ فرماندا ہے وہ ایک آیت پڑھدا گیا تے میں سارا کم بگڑیا بگڑیا سارا بنا دیتا۔ رو رو کے میاں بیوی دونوں نے ایک آیت منگی، کتنی 40 سال توڑی روندے رہے تے نت نت منگدے رہے، ایک آیت دیتی وہ بھی انہاں اپنے جوگی منگی، انہاں بھی اپنے جوگی منگی، انہاں دا کم بن گیا۔ تو میرا سونیا زلفاں محمد رسول اللہ تمہیں تو ساڈے کولو منگیا بھی کوئی۔ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، آپ جا دسا تو کدے منگیا ساڈے کولوں کوئی نہ۔ مَا كُنتَ تَدْرِي مَا الْكِتَابُ وَلَا الْإِيمَانُ وَلَٰكِن جَعَلْنَاهُ نُورًا نَهْدِي بِهِ مَن نَّشَاءُ۔ اے میرا پاک پیغمبر تو تا اپنی نیندرا کے اندر ستا ہوا ہوں، تیرے تو خیال سے گمان چ بھی نہیں جو مینوں کاشا ملنی ہے کہ کوئی نہ، تینوں ضرورت بھی کائی نہیں، تو منگیا بھی کوئی نہ، مطالبہ بھی کوئی نہیں کیتا، تو قصور بھی کوئی نہیں کیتا، سلو نامے دیا درخواستاں بھی نہیں دتیاں۔ 40 سال تیرے منگل والا اور تیرا بابا منگتا رہا، 40 سال کے بعد میں ایک آیت دیتی جیندے نال انہاں دا کم بن گیا، تو منگیا بھی کوئی نہیں، تے میں تینوں 6000 تے 600 تے 6 آیت دیتی، انکا لتلقى القرآن من لدن حکیم۔ انہاں مگ مگ کے رو رو کے منگیا تے ایک آیت دیتی ہوں، تو کدے نیندرا دے وچ سجاگ ہو کے منگیا بھی کوئی نہیں، تے میں سالم قرآن تے قوت عطا کر دی۔ سوچر کا مقام تیرا پیغمبر اتنا اچا مرتبہ تیرا کیوں بلند کریں دے پے ہیں؟ اس واسطے کہ تیریاں کمائیاں دی مثال کوئی نہیں، تیریاں کمائیاں دی 1,24,000 تے کم و بیش پیغمبر رل کے بھی اتنی کمائیاں نہیں کر سکتے جتنی کمائی تو ہے کلے محمد رسول اللہ کی تھی۔ اللہ سائی فرماندا ہے وہ جڑی ایک آیت تہاڈے بابے نو دتی آسے وہی ول پرتا کے تینوں وچ گنا چھوڑیوں، وچ وہ بھی وچے گنا چھوڑیوں۔ کہ مطلب اللہ فرماندا ہے جڑے کہیں پیغمبر نو کمال دیتے وہ سارے تینوں بھی دے دیتے، جڑے تینوں دیتے وہ کہے نو کوئی نہیں دیتے۔ اس واسطے جی ایک آیت انہوں نے دیتی ہے تو وہ بھی بلا کے ٹیکوں چ دیتی ہے تاکہ پتہ نہ بنے وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ۔ ایک تو راضی ہو پمیں دوئی خیر صلی اللہ وہ کیسا پلے پمدی پہ دے اور پیچھے ہٹ کے منی آگے کیا پتہ نہیں لتوڑی دی قرار چمڑیا رہا خدا جانے کہ جگ بگ ماری رکھی ساڈے پلے کا کاشا پائی کھائی۔ صوفیاں تے مولویاں میں نہیں بیٹھا تھا، میں جٹا چھلیا مچھیا نو بیٹھا دسے نا، میں آپ چونکہ آج جٹ قسم کا بندہ ہلا ترٹھا میں بھائی تے سٹیج تے چڑھ گیا تے کیا بھریا ریت کے نہ اٹھے گیا ہے۔ یہ مقام محمد کا تنو عام کدا ہی سٹیجاں تے مطلب لبھنا نہیں، قرآن تے سب کچھ موجود ہے پر بیان کرنے والے کا بڑا کال ہے۔ اللہ پاک ساڈا خاتمہ ایمان پہ کرے۔ اتنا بڑا مرتبہ اپنے پاک پیغمبر
اللہ پاک فرمائے وقت میرے محمد بھی اس مرتبے نو چھکا وکھایا پائے ہر کائی تے ٹھمکائے کائی کائی پیندی تا ہر کائیے مگر ٹھمکائندی ملدا تا ہر کائے نو ہے آدم ویکھ لو آدم علیہ السلام بھی پایا ہے اس بھی اسے قرآن دی آیت ملی ہے پر ٹھمکایا کوئی نہیں کیوں صرف اپنے جوگا ورتیا ہے تے اگاں استعمال کوئی نہیں کیتا میرے محمد دا کمال ہے دتا میں محمد نو قرآن ہے پایا تے اس تے ٹھمکایا انج کر کے اس انتا بے نعمت رب کا بے مجنون میں انج کر کے محمد کریم نو دتا ہے ٹھمکایا انج کر وہ کیوں کھڑا ہے کیسے کھڑا ہی کھڑا اللہ پاک دے پاک پیغمبر اللہ دے پاک پیغمبر جدا قرآن پاک دا مقام ملیا ہے اللہ دے پیغمبر نے ٹھمکایا وڈا سرد انج کر کے جیڑا بندہ دنیا وچوں سارے تو پاگل تے کملا ہوئے جھلا تے دیوانہ ہوئے جس نو پوچھے بھی کوئی نہ جڑا پرے چ بھی نہیں بان دے قابل جڑا زبان دا چچرا ہوئے رنگ دا کالا کلوٹا ہوئے اکھی دا چمنا تے ہوٹھاں دا موٹا ہوئے زبان دا چچرا تے شین نو سین بولانا لا گھروں آیا تا گلو ننگا تے سروں پیروں ننگا ہے گھر کھان دی کوئی چیز نہیں ملدی گھروں سارے علاقے وچوں ترکاریا ہوا آیا ہے دنیا چ کملا تے پاگل مشہور ہے مگر اللہ فرماندا ہے انتا بے نعمت ربک بے مجنون ساری دنیا تو وڈا کملا اے آ کے تیری سنگت وچ بہ رہے قرآن پاک والا تحفہ تو انج چھکایا ہے آسی تا کملا ہو سی جے واپس ولسی تا دنیا دا معلم تے استاد بن کے ولسی بلند بنے تیری سنگت نال لے آیا ایہو جیا تو قرآن نو چھکایا ہے ایہو جیا ٹھمکا وکھایا ہی پائے بھی نہیں چھمکائے بھی نہیں پایا بھی یہی ٹھکایا بھی یہی پایا بھی یہی پھیلایا بھی یہی پایا بھی یہی سنایا بھی یہی پایا بھی یہی کھبایا بھی یہی پایا بھی یہی ٹھمکایا بھی یہی ایہو جیا ٹھمکایا روم کے علاقے کا روتا پھرتا ایک بندہ آندا ہے وہ صہیب نامی جن تن دے کپڑا کوئی نہیں ایک پھٹیا پرانی چلی تے گدڑی کا ٹوٹا نہیں ودا ہے کپڑا ہو کے تردا ودا ہے جی سیدھا ہو کے ترے تو متا ننگیج کھل ونجے اللہ دے پاک پیغمبر تیری سنگت وچ آ کے لگا ہے ایک موقع یہ جی ہے کہ وہ وگیا آندا صہیب رومی تلے تردا آندا ہے محمد کریم ممبر تے بیٹھن قوم نو خطاب کرن والے جان نظر پئیے محمد کریم دی صہیب دے اوتے جلدی دوڑے ہیں آپ ممبر تو لتھن تے ون کے اس نو نال رلا کے اگا لایا ہے صہیبہ دا فدا کا بھی و امی میرے ماں باپ تہاڈے تے قربان ونجن ایڈا اوکھا کیوں ہویا یا رسول اللہ میں کہا آپ تر کے ممبر دے کول آندا پیا محمد کریم فرما دین تو جلے ٹردا آندا نہ اس ویلے مینوں اللہ پاک تو پیادا اے اوے نہیں جیندے ویکھن نال تیرے دکھ ٹل ہوئے اے میرا پاک پیغمبر اے حسینی اے حسین غریب ساتھی جنہ دے ویکھن نال تیرے دل دے غم گھٹ ویندے ہیں وَاصْبِرْ نَفْسَكَ مَعَ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُم بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ اے میرے پاک پیغمبر جب دل دے وچ گھبراہٹ پیدا ہوئی اگے جب تیرے دل وچ گھبراہٹ
خراٹ پیدا ہوندی آئی میں تینوں کدے آسماناں تے لے ویندا کدے تینوں دوسرے باغاں دے سیر کریندا کدے تینوں آیاتاں نال تسلی دیندا کدے تینوں قرآن نازل کر کے معجزے دے مقام دکھائیندا ہن میں تینوں آدا پیا اگاں واسطے جے دل مجیوی تا اپنی ہتھیار وچ پھیرا چا ماریا کر اللہ سائیاں میری ہتھیار کیڑی ہے میری جاگیر کیڑی ہے اللہ فرماتا بس تیرے نفس کما الذین یدون اے خبیب ہو گیا صہیب ہو گیا بلال ہو گیا ابو بکر ہو گیا عمر فاروق ہو گیا عثمان غنی ہو گیا ان صحابہ کرام نو بہایا چا کر ہاتھ چو کے تو بہریا کر میرے دیاں نظراں نال تکنا شروع کر دیتا کر چند منٹاں دے بعد جے میں دل دے غم نہ دور کر دیواں تے میں خدا بھی کوئی وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ میں ایہو جہا دیساں جو تو آپ راضی تھی ویسے حضرت محمد رسول اللہ خطبہ دے رہے ہیں آواز مرے دل بلالا سٹ انہاں درویشاں نو صہیب آندا پیا نال کبرا ہو کے ٹردا آندا ہے رسول پاک فرماندے نے کیوں کبا ہو کے آندا پیا کہ جناب گل دا چولا کوئی نہیں سر دی پگڑی کوئی نہیں پیر دا جتی کوئی نہیں ایک جکر مچ بتی ودا ایک پھٹے پرانے چیتھڑے بتی ودا مگر وہ بھی بڑے بڑے پار تے پھٹو ہو کے دے اندر میں سکھا ہو کے ٹرا تا مینوں شرم تے بھرم تے کھلن دا خطرہ ہوندا ہے اس واسطے میں تروپے بھی ودا پھرینا نال نال پیوند بھی ودا لینا تے اوکرو ہو کے ٹردا ودا نبی پاک تلے پہلی پوڑی تو لاندن ممبر تو بن کے اودے کولوں سوئی دھاگا لے لیندن فرماندن انجے تو کھلوتا رہو دو تروپے تے مینوں بھی بھرن گے اللہ دے پاک پیغمبر نو اگوں عرض کریندا ہے صدا کا بھی و امی میرا مائی باپ قربان تھی وے میں الٹا خدمت نہ کرا کہ تساں میری چلی نو تروپے بھرندے ہو نبی پاک فرماندے نو کملیا تینوں کوئی پتہ کوئی نہیں تیرا کتنا شان تے مقام ہے اللہ پاک نے میری وجہ تو تانوں ایڈا رنگ لا دیتا ہے اتنا قرآن پاک نو چھکایا ہے میں محمد رسول اللہ نے کہ ہن تساں میں پہچاندا اللہ پاک دے دربار دے اندر جڑے ویلے ونجاں جڑے ویلے دو ترے تروپے تے پیوند تیری جھلی نو پھری وداواں میں دانا میں بال چ جے کر دن قیامت دے پڑی وے تے اونچی آوازاں نال پردے پون فرشتے جو اے محمد ایہو جہا ہے جڑا درویشاں دی خدمت کرن والا وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ اے میرے اللہ کئی دیاڑے دا صبر کر گھندا آدم علیہ السلام نو ایک آیت ملی تے محمد کریم نو پورا قرآن ملیا ہے ان طرح ایک ایک آیت دو دو آیاتاں ترے ترے نمونے پنج پنج نمونے ہر پیغمبر نو ملن مگر جدا محمد رسول اللہ نو ملیا ہے ساری رحمتاں دا خزانہ بن کے ملیا ہے تا اللہ پاک فرماندے انا آتیناک الکوثر میں تینوں وہ خزانہ دیتا ہے جے کھاون والی ساری دنیا کٹھی ہو ونجے اودے دسترخوان دے تو اودے توشے نہیں مکن وچ آندے کھاون والے تے مر ویسن مگر قرآن پاک دے مقامات دے موتی کدے مکن وچ نہیں آندے مقصد کیا ہے اے تھوڑا جہا میں ہوں پیٹرا بدلتا پیا تھوڑا جہا یہ تھوڑا جہا پاسا پردیساں تے ول چھٹے ول تمہید مکمل ہو اسی ول تقریر اگا کرے پا انشاءاللہ توجہ ہے وہ باہر والے بیٹھے ہو پھر سارے توجہ ہے اچھا ماشاءاللہ تھوڑا جہا پاسا پرتے تا سونا سوچ نہ سوچے دعوی ایمان دا کرے سی عبادت کرے سی مگر وہ عبادت وہ واسطے لعنت بنتی کیا بنسی لعنت بنسی اللہ دے نبی فرماندے رب تال للقرآن رب تال للقرآن والقرآن یلعنو لکھاں تے کروڑاں بندے ایسے جڑے قرآن دی تلاوت کردے بیٹھے ہوندے ایک ایک حرف جڑا قرآن پاک دا دی زبان وچ نکلدا ہے پچھا پرتی کہ او دے منہ تے لعنت دتی ویندا
اللہ پاک دا پاک پیغمبر اعلان فرمائندن رب تعلن للقرآن والقرآن یلانو قرآن پاک دا قاری بہت بڑا عالم ہے، بڑا علامہ ہے، بڑا مفسر ہے، قرآن پڑھدا بیٹھا ہے، والقرآن یلانو ایک ایک لفظ جڑا پڑھدا ہے منہ چاندہ ہے لفظ تے آدھا لکھ لعنت یا پڑھن والے نمازی کھلا پڑھدا ہے یہ پردہ کھلا تے اتو کے کھلیا دن فرشتے ویل للمصلین ہلاکت یا شالا ککھ نہ پلے رس یا سجدے کرنے والے بہت بڑا حاجی ہے، بہت بڑا قاضی ہے، بہت بڑا نمازی ہے۔ محمد الرسول اللہ فرماندے جنہیں جنہیں وہ عبادت کریندا ہے وہ عبادت ادوتے پرتی کہ لعنت دیتی ویندی ہے۔ کیوں؟ اس واسطے وجہ یہ ہے کہ اس سوچ نہیں سوچیا جیڑا سوچ عبادت نو عبادت بنائندا ہے، جڑے سوچ تے خشوع تے خضوع نال عبادت بندی ہے، جڑے سوچ دے نال قرآن قرآن بن کے بندا ہے، جڑے سوچ دے سوچن نال محمد کریم دے نقش قدم تے ٹردا ہے، دعوت ایمان دا کیتی ودا ہے، دعوت عبادت دا کیتی ودا ہے، مگر وہ سوچ کوئی نہیں رہا جڑا سوچ محمد رسول اللہ نے عطا کی۔ کہ سمجھ آتے بھائی؟ اپنی امت کے واسطے انتظام کریں ہے وہ لوگوں جے تڑی عبادت نو سوچ کے نہ کرے سو مقصد سمجھ کے نہ کرے سو وہ عبادت اللہ دی لعنت بن کے تمہیں تباہ تے برباد کرے۔ جو عبادت وچوں ایک نماز نو بھی سوچ کے چا پڑھو، اللہ کا پیغمبر فرماتا ہے ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر، مینوں اللہ پاک دی قسم ہے ساری بے حیائیاں کولو ایک نماز ہی بندے دا جی چھڑا سکتی ہے، پر کے کریے وہ نماز لعنت کریں دی حاجی صاحب تے، نمازی صاحب تے، عالم صاحب تے، مولوی صاحب تے، پیر صاحب تے، پیرنی صاحب تے، فلانے صاحب دے تے۔ کیوں؟ اس واسطے کہ نماز کردا پیا ہے پر نماز دے مطلب تے معنی دے اوتے عمل کوئی نہیں پیا کریندا، جدا سوچیندا کوئی نہیں پیا، بندہ سوچ کے سوچیندا ہے، اس واسطے وہ لعنت پئی بندی ہے۔ وہ لوگوں محمد کریم دے نام تے بڑے کلمے چ پڑھے، محمد کریم دے نام تے انگوٹھے چ چومے، محمد کریم دے نام تے بیٹا چ چڑھائے، محمد کریم دے نام تے ربیع الاول چ کرے، محمد کریم دے نام تے عرس چ لوائے، محمد کریم دے نام تے ربیع الاول منا کے وچ مچڑے جمائے، محمد کریم دے نام تے 12 وفات 12 ربیع الاول چ منائے، سارا خدا دی لعنت نصیب ہونی ہے جے تھوڑی سنت محمد الرسول اللہ دی قدر تے عزت بندے دے دل چ نہ آوے، او تھوڑی محمد کریم دی محبت دی بجائے لعنت اللہ دی نصیب۔ اللہ دے پیغمبر دی کمائی دا ایک گوشہ سنو، کتنے سنا وعدہ کریں دے اس گوشے تے عمل کرے ہیں۔ 151 گوشہ ہے قرآن چ، 151 اس موٹا بندہ پیا پہلا گوشہ۔ ہاں صحیح والا 100 فیوتی کا ربوں کا، یہ جو سارا کچھ لٹ پٹ کے کنج کنج کے کپ ٹک کے مدھا شدھا کے پلٹ کے سارا کچھ محمد کریم دے رنگ چھوڑیا اللہ پاک، معلوم ہوتا تو خاص کمائی ہے محمد کریم دے وجود چ، امت بھی اگر ریس چ کرے تو مرتبے تو گھٹ یہ بھی کبھی نہیں رہ سکتی۔ یہ اللہ صحیح لگا لقد تابا، لقد آخو نا لقد تابا، اللہ صحیح فرماندا ہے مینوں اپنے خدا ہون دی قسم ہے، او سیدھیاں او تڑے خدا دی قسم تے من لو لقد تابا۔ یہ ہمیشہ اللہ پاک اکثر اتھیا تھا جتھے اگوں شرک کرنے لوگ یہی کھڑے کرتے ہوئے